اٹھ کھلوتا، آہندا فرشتے آ گئے نیں بھئی حساب کتاب لین۔ اوہ ادھا پینڈا تے اگے آیا سی جیہنے ٹین گھیو دا چکیا۔ اوہنوں تے چھٹی دے چھڈی تے روٹی سی تے نال امب دا اچار، تے ادھی اوہنے کھا لئی تے ادھی اوہنے کول رکھ لئی۔ اوہنوں ٹور لیا شیخ چلی نوں۔ لو جی، جتھے اوہدا پنڈ آیا نا، شیخ چلی نوں آکھن لگا، لے اوئے چل نس جا، تے آہ لے روٹی، تے نال اچار دتا۔ دو ترے برکیاں لائیاں، اوہ پچھاں اتنا نماز ویلا ہو گیا۔ پنڈ دے کولوں پئے لنگھے تے مولوی ہوری بڑی سوہنی پئے وعظ کرن بھئی راہی جاندے نوں روٹی کھلانا ثواب، چنگے کم کریا کرو، اگے جا کے آہ ہونا، آہ ہونا۔ اوہ تے چنگیاں گلاں پئے دسدے آ تے اوہ سدھا مسیتے۔ اوہنوں ایہہ پتا بھئی میں اگوں ہی پیا اوہناں دا سارا حساب کتاب لے آیا۔ شیخ چلی اوہ مسیتے وڑ گیا، آکھن لگا ایویں مولوی بندیاں نوں پھاہے لائے آ۔ آہ ویکھ لے، اک ٹین گھیو دا چکاندے نیں تے میل کو پینڈا جاندا اے۔ تے ساری دیہاڑی میں پنڈا چونا، مینوں کوئی بھار نہیں لگا۔ ٹین گھیو دا چکایا تے آہ روٹی دتی، تے ادھی میں کھا لئی آ تے ادھی میرے کول۔ تے توں ایہناں نوں ایویں بنھ کے تے بہایا بھئی انج ہوندا، تے ایویں سارے بنھ کے بہایا۔ اوہ مولوی چپ کر گیا۔ میں بھئی سچی مچی ایہہ آہندا میں سارا پتا لے آیا اگوں۔